التماس دعا ظہور امام زمانہ علیہ السلام اللہم کل ولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا وی فی حاضر سات وفی کل سات من سات لیل والنہار ولیم وحافظ وقائد وناصر ودلیل وننحتا تسکنہ ورزاکا توہن وَتُمَتِعُ فِيَا طَوِيلًا یا رب صلی اللہ محمد وآل محمد الہی مجلس ادا قبول فرما سارے رل کے آمین آکھی کرو الہی مومنین دا ٹرایا ایک قدم دے بدلے اجر عظیم عطا فرما جتنے دھنگ دستے ہیں الہی انہوں دے حال تے رحم فرما جتنے بیمار ہیں صدقہ ہوئی میں آمدی بیماری دا جڑا 40 سال ماں دے برکے نو پانی نہیں رات رونا رہی ہے سیاہ تالی زندگی عطا فرما جتنے بے اولاد ہیں صدقہ علی اصغر دی ماں دی خالی جھولی دا اولاد نرینہ عطا فرما جتنے اس دنیا تو وفات پا چکن انہاں دے درجات بلند فرما خصوصاً مامو روشن بلال دے درجات بلند فرما ساڑی پہلی تے آخری دعا بارم امام دا ہونے ظہور فرما بارم امام دی زیارت دے قابل بنا اللہم صلی اللہ محمد وآل محمد بابا دے بلند صلوات نعرہ تکبیر خالق اکبر دا نام بلند ہے والوی اچھا چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اینی دو ہاتھ بلند نعرہ حیدری بابا دے بلند صلوات یہ پکا آپ لو پھر صلوات دا پڑھنا عظیم عبادت والوی اچھی صلوات ماشاءاللہ قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین صلوات صلوات دا پڑھنا عظیم عبادت ہے والوی اونچی صلوات پڑھو بابا صاحب تاج والمراج سیدنا و شفیعنا ابی القاسم محمد المصطفیٰ صلوات صلوات دا پڑھنا عظیم عبادت ہے والوی اونچی صلوات پڑھو اللہم صلی اللہ گھر بکے امن دے دور دے گھر بکے امن دے دور دے تے کیتا لکھا بین برائے دے چن سیدہ ہاتھ کمب گئے جس دم لکھان لگائے تے شاہ بین دی پاک ردائے پیشی دربار
بچ دئی دین بچائے کانب گیا جیت دم لکھان لگائے تے شاہ بین دی پاک ردائے لکھ پیچھے دربار دیویران جی میں بچ دئی دین بچائے بس بابا جی نانے دی مدار تے قرآن بیٹھا پڑھ دائی ایک ولید کمینے دسی پئی آئے مولا حسین بادشاہ دے کولا کیا دے مولا تو آکو ولید اپنے دربار پیا سرین دایا میرے امام دی آواز آندیا تو ٹور ونج میں آوے ساں چاند قدماتے گئے واپس آئے آدھے مولا ولید پیا دے دربار تو ساں کلے آوڑایا میرے امام نے قرآن باندھ کیتا ہے نانے محمد مدار تو اٹھن اپنے گھر آئینا براد چہرے دی عاشق بھین براد چہرے دو اٹھایا میرے سین دی آواز آندیا حسین وات کیوں پریشان میرے امام دی آواز آندیا بھین میں کو ولید اپنے دربار پیا سرین دایا تے میں وعدہ کر آیا میں دربار کلے آسان رنیے میری سین روکا دیا وخیال کرے متان بیعت کیتے تے تکو کرن لوگ مجبور فنکار تم بات وانگو میں کشام دا پاندے من لورے مولا تھوڑے آنسوں قبول فرماوے بون سونے رو پائیو مولا حسین بادشاہ دی آواز آندی بھین میں ولید دربار وینا ہے میری سین بھیرا دو دامن نپی کھڑیے دے دی عباس دے حجر دو کھڑیے تے رو کیا دی کھڑیے حسین ویر کلہ تا نمجان دے ساں میرے امام دی آواز آندی بھین میں جان داں ولید میرا قاتل نہیں مدینہ میری مقتل گاہ نہیں میری سین دی آواز آندی حسین ویر بھامیں مدینہ تیری مقتل گاہ نہیں ولید تیرا قاتل نہیں جتنا دا میری ماں دا پاسا زخمی ہوئے میرے درباروں تو اعتبار ختم ہو گئے اللہ ماں نو کرم بابا جتنا دا میری ماں دا پاسا زخمی ہوئے میرے درباروں تو اعتبار ختم ہو گئے اے منظر رٹھے جناب فضل دی ماں جلدی دینا لٹھائیے جتے مولا عباس جناب فضل نو پیار پہ کر دیاں وفاد دس پہ دیاں میری سین نے رونا شروع کیتا ہے پئیے مولا عباس دی گا فرمین فضل دی ماں عباس دے جیندے ودی روندی ہیں جناب فضل دی ماں دی آواز آندی ہے صرف میں نہیں باہر بھین تے بھیرا کھڑے روندیں اللہ ماں نو کرم بابا صرف میں نہیں باہر دیکھ بھین تے بھیرا کھڑے روندیں بھیرا کی نہیں ویندے تے بھین ونجن نہیں لیندی مولا عباس تلوار بے نیام کیتی ہے نعرہ تکبیر دی صدا بلند کیتی ہے بابا جی جڑا ہاشمی جواناں نو اکٹھا کرنا ہویا کوئی ہاشمی جوان نعرہ تکبیر دی صدا بلند کرنا کنوں اکبر آویا کنوں قاسم آویا کنوں مسلم آویا سارے ہاشمی جوان اکٹھا ہو ویندیاں جڑا مولا عباس نعرہ تکبیر دی صدا بلند کیتی ہے جڑا مولا عباس توجہ میرے لے پاسے کرو سو جڑا مولا عباس نعرہ تکبیر دی صدا بلند کیتی ہے کنہوں قاسم آئے کنہوں اکبر آئے کنہوں جناب مسلم آئے کنہوں آنو محمد کنہوں جناب عبداللہ میری سین جناب عبداللہ کو آندہ ڈٹھے بھرادہ دامن نپی کھڑی رہیے بھرادہ دامن نہیں چھوڑا قاسم نو آندہ ڈٹھے میری سین دامن نہیں چھوڑا اکبر نو آندہ ڈٹھے میری سین بھرادہ دامن نہیں چھوڑا جدہ ڈٹھل جو پردیاں دا نگران
نگران عباس پی آندے میری حسین دامن چھوڑ دیتے رو کے آدھی ہون بے شک لگا وجہ میرا نگران آگئے اللہ مان نو کرم بابا ہون بے شک لگا وجہ میرے پر جاندہ نگران آگئے مولا عباس جلدی دے نال کولین ایک خط بی بی آلیہ دے قدماتے دوجہ ہاتھ مولا حسین بادشاہ دے قدماتے رو کے فرمیندن سردار کدے ہی نہ رو وہ وقت کیوں ودے رون دے ہو میرے امام دی آواز آن دی عباس میں دربار ونجنے تے میں وعدہ کرایاں جو میں دربار کلے آساں میں دربار وینا بھین ونجن نہیں دین دی میں بھین وے بھی دسی ہے جو ولید میرا قاتل نہیں مدینہ میری مقتل گاہ نہیں میری سین دی آواز اندی عباس ایک دفعہ میں دو دیکھ مولا عباس دی آواز اندی سردار ازادی میری کیا جورت نوکر دی کیا جورت جو تھوالے والے پاس دیکھے میری سین دی آواز اندی عباس میں دو نہیں دے دا اچھا وقت اپنے سردار حسین دو ایک دفعہ سر دو پیران تین دیکھ مولا عباس ڈٹھائے میری سین دی آواز اندی ہون پیران تو سر تین دیکھ مولا عباس ڈٹھائے میری سین دی آواز اندی غازی جی میں بے داغ دین دی پیاں ایویں بے داغ گھن سا اللہ مان مولا تعالیٰ پرسا قبول فرماوے باس بابا جی میں دے قریبا ماں بوجھنا بن جا ماں سارے دربار دو ٹور پین ہاشمی جوان کنوں قاسم کنوں اکبر درمیان دوچ مولا حسین بادشاہ پیاندن دربار دے دروازے تین مولا حسین بادشاہ دی آوازاں دی غازی دربار میں کلے ویساں نہ میرے نال بھتریجے ویسن نہ میرے نال کوئی پوتر ویسی نہ میرے نال میرے بھیرا ویسن مولا عباس دی آوازاں دی سردار اے سامنے کھڑے ن بھتریجے سامنے کھڑے ن پوتر میں تتوالا نوکراں میرے امام دی آوازاں دی غالوی غازی میں وعدہ کرایاں جو سچی ماں دا پتراں میں دربار کلے آساں میرے امام دی آوازاں دی غازی اگر ضرورت میں کوں پائے گئی تو میں نعرہ تکبیر دی صدا بلند کرے ساں اے دروازہ خیبر دے دروازے تو ود نہیں تو باب علی تو گھٹ نہیں میرا امام دربار دے وچ داخل ہے انہا کمینہ پہلے میٹنگ کیتی ہوئی ہے جو ددہ مولا حسین بادشاہ آمنے نا استقبال واسطے کہیں نہیں اٹھنا تے نہ کہیں کرسی دیونی ہے میں ایویں اب دھارا نا امامت دا روب اتنا ہے جو سارے کرسیاں تو کھڑے ہو گئے نا کوئی یاد ہے آب بطول دا بچڑا کرسی آئی کوئی یاد ہے آب بطول دا بچڑا کرسی آئی میرے امام دی آواز آن دیا ولید میں نے دربار کیوں سلیئی این خط دیتا ہے میرے امام دی آواز آن دیا ایک خط شام لکھیں دا رہے میں بہنان دے رلے گھر بے کے پرداریاں ایک کمینہ کونے دے بیچ وضو بیٹھا کریں دا اشارہ کر کے آدھے حسین کلے حسین نو قتل کر چھوڑو رونے میرا امام تین دے پاس رے کے آدھے تجویز سوچیں دائیں تو قتل میرے ریا تے میں کو سمجھ کے تو تنہائے میں نہیں دروازے تھے وہ موجود عباس بھرا سوچے دے تو قتال مریا تے میں کو سمجھ کے تو تنہائے میں نہیں دروازے تے وہ موجود عباس بھرا مجھے فضل دے بابے کو تیرے سی تخت تلا الٹائے نہیں ویچ جنگل لاندے رول ویسیاں ندیمہ مجھے فضل دے بابے کو
تیرے سی تخت تیرا الٹائے تکبیر دی صدا بلند کیتی ہے جلدی دے نال مولا عباس بڑے جوئے دے نال دربار وچ داخل ہونا رونا میرا امام عباس دے سینے تے ہاتھ پھیرایا مائی میں آدھارانا مولا عباس دے سینے تے صرف ہاتھ نہیں پھیرا بلکہ چپ دیا مہران لائیانا رونا میرا امام ترو کیا دے وہ سادی چپ دے وچے پاوند تھی والا تے میرے بابے دی تصویر شہر سادنا ننداوا سادی کربل ہے جاگی سادی چپ دے وچ پاوند تھی والا تے میرے بابے دی تصویر شہر سادنا ننداوا سادی کربل ہے جاگی مولا حسین بادشاہ ترو کیا لے وہ میں کو آج دے دی تو شہید سمجھا تیت بین کو سمجھ اسیر شیر لے سن رے تو تے اے حلال دی ہے تاریخ بابا جی دوئیں بھرا درباری چروں میں واپس آئینا جدا کہیں آشمی جوان مولا حسین بادشاہ کو لکوج پوچھڑا کہنا کہنا وسیلہ بن دے آنا سارے آشمی جوان جناب عبداللہ دے کولین فرمین عبداللہ حسین تو پوچھ جے یہ دربار کیوں بلایا لے جناب عبداللہ دی آواز آدھے حسین دربار کیوں بلایا نے میرے امام دی آواز آدھے چاچے جایا یزید کمین دا خط جنت لکھیا ہویا حسین میری بیعت کرے یا حسین تو وطن چھڑاؤ جناب عبداللہ دی آواز آدھے حسین وطن پیا چھڑے لیا مولا حسین دی آواز آدھے ہاں چاچے جایا وطن پیا چھڑے لیا جناب عبداللہ دی آواز آدھے حسین نال کون کون پیا وے لئی میرے امام دی آواز آدھے چاچے جایا میرے نال میرے بھرا ویسن میرے نال میرے بھتریجے ویسن میرے پتر ویسن میرے نال لباس ویسی میرے نال میری دھیاں ویسن میرے بہنہ ویسن بہنہ دا نام ہے جناب عبداللہ دی آواز آدھے کیڑی بہنہ مولا حسین دی آواز آدھے چاچے جایا میری بے اولاد بہن کلثوم نال ویسی اگر تائیں جایت دیتی تا آلیہ نال ویسی جناب عبداللہ غش کھا کے بیوش ہو گئے جناب عبداللہ بستر بیماری تھائیں نا بابا بستر بیماری تے لوگ آدھن نا کی میں ہیں نا بستر بیماری تے تھائیں جنہ سنانا جو آلیہ دا قدم گھر تو بہران ہے کلثوم دا قدم گھر تو بہران ہے جناب عبداللہ بستر بیماری تے آئے نا سارے آسمی جوان جلدی دنال گھر رہن میرے امام دی آواز اندر دروازہ کھولے اندروں آواز یہ حسین دروازہ نہیں دروازے تے بہن کھڑی آئی حسین جیتے
تو دربار آویں میں دروازے تے کھڑی رہی ہاں میری سین دی آواز آنے حسین وقت کیوں ودا رونا آیا حسین دربار کیوں بلایا لیا میرے امام دی آواز آنے بہن وطن چھوڑنا پوسیا رنیے میری سین ترو کیا دی وجہ چھڑے نا آئے وطن مدینے کو تے میرا ویر تو نہ گھبرائے لجویر فیوال ہمیں راسنال تدے ہر جائے تو بھی رون دین بچاون کیتے تیرے میں خنجر تلے سجدہ